ہن اج دا جمعہ والآخرۃ خیر وابقا، فرمایا آخرت بہتر بھی ہے، خیر کہندے نے چنگی نو، چنگی بہتر بھی ہے، وابقا اور باقی رہن والی بھی ہے۔ ایویں تنی اللہ کریم نے فرمایا من کان یرید الحیات الدنیا وزینتہا، فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ دنیا طلب دنیا دی طلب جاندا ہے، وزینتہا اور او دی زیب و آرائش تے ہی مر مٹ جاندا ہے، او دے جناب بہکاوے اندر آ جاندا ہے۔ اللہ فرماتے نے جڑا جو چاہتا ہے اسی انہوں اوہی دے دینے آ، نوفی الیہم، اللہ کریم فرماتے نے اسی پورے دا پورا انہوں عطا فرما دینے آ، یعنی دنیا رج کے جاندہ ہے تے رج کے دنیا دے دینے آ، وافر دنیا دے دینے آ، اعمالہم فیہا، او دے دنیا دے اندر عملہ دا بدلہ، کیوں جی او دی سٹرگل دا، او دی محنت او دے عملہ دا بدلہ دینے آ، وَهُمْ فِيهَا لَا يُبْخَسُونَ، اور اس دنیا دے اندر یعنی دنیا ملن دے اندر، یا اللہ فرما دینے اسی دنیا عطا فرمانے ہاں، دنیا عطا فرمانے دے اندر او دے عملہ دے مطابق اسی ذرہ برابر کمی نہیں کر دے۔ فرمایا جڑا دنیا چاہتا ہے مکمل تے پوری دنیا تے ماڑی جی بھی کمی ہو دے چھا نہیں رہن دیں دے۔ اللہ اکبر، اللہ اللہ، جی فرمایا اولئک الذین لیس لهم فی الآخرۃ الا النار، اور ان لوگاں واسطے سوائے آگ دے آخرت اندر کچھ نہیں ہوئے گا، کوئی چیز نہیں ملنی۔ جہنم دی آگ دا بالن بڑھن گے، جہنم دا ایندھن بڑھن گے۔ جی اللہ فرما دینے وَحَبِطَ مَا صَنَعُوا فِيهَا، جو عمل کر دے رہے دنیا دے اندر، دنیا چتے انہاں نو دنیا چاہن والیاں نو مل گیا، دنیا وچ دنیا مل گئی، ہن آخرت دے اندر فرمایا انہاں واسطے انہاں دے سارے عمل برباد ہو گئے۔ وَحَبِطُوا مَا صَنَعُوا فِيهَا، فرمایا ایتھے دنیا دے اندر جو کر دے رہے سب کچھ تباہ و برباد ہو گیا۔ وَبَاطِل اگیا وَبَاطِل، فرمایا سب کچھ ضائع، باطل سب کچھ جھوٹ، سب کچھ نکارا ہو گیا، ساری ہر چیز باطل ہو چکی۔ ما کانوا یعملون، جو وہ عمل کر دے سننا، اللہ کریم نے فرمایا من کان یرید حرث الآخرۃ نزد لہ فی حرثہ، اللہ فرما دے نے جیڑا بندہ آخرت چاہندا ہے، جی سونیا آخرت جڑا بندہ چاہندا ہے، اللہ کریم فرما دے نے اسی او دی آخرت اندر، او دے عملہ دے اندر، او دے صلے تے اجر دے اندر اور اضافہ فرما دینے آ، او دا صلاسی بدھا کر کے دینے آ۔ جڑا آخرت چاہندا ہے نا، ویکھو توجہ فرماؤ، ایک بندہ گناہ دا ارادہ کر دائے، گناہ دا لکھیا نہیں جائے گا، کیوں جی؟ نیکی کرنے والا بندہ نیکی دا ارادہ کرے تے دی ایک نیکی لکھ دیتی جاندی ہے، نیکی اجے کیتی نہیں، تے گناہ کرنے والا گناہ کر گزر دائے۔
حدیث پاک اندر آندا 6 ساعات 6 سیکنڈ اللہ کریم نے فرشتے جڑا گناہ لکھدا ہے برائیاں لکھدا ہے انہوں حکم دے رکھے ہے قلم چک کے رکھنا ہے. گناہ ہو بھی گیا پھر 6 سیکنڈاں دے اندر بندہ رو پوے توبہ کر لوے اپنے گناہ تے معافی مانگ لوے تے گناہ پھر بھی نہیں لکھیا جائے گا. اللہ اللہ اتنی رحمت اتنا اللہ مہربان ہے جی اپنے بندیاں نال اتنا نرم ہے اللہ اتنا مہربان ہے سبحان اللہ. جی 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 پھر بندے نے 6 سیکنڈ اندر 6 لحظیاں دے اندر 6 لمحات اندر بھی توبہ نہیں کی تھی. فرمایا او دا ایک گناہ لکھیا جائے گا. گناہ لکھن جے لکھے جان تو لے کے سکرات لگن تو پہلے پہل سورج مغرب بلوں طلوع ہونے تو پہلے پہل اس سارے دا سارا عرصہ توبہ دا دروازہ پھر کھلا. واہ اللہ تیری رحمتاں تے نیکی کر لوے. فرمایا 10 گنا تو لے کے قرآن پاک دا ترجمہ ہے او دا مفہوم ہے 700 گنا تک اللہ نیکی زیادہ اجر دیندا ہے. آخر تے فرمایا واللہ یضاعف لمن یشاء اللہ جے دے واسطے چاہندا ہے 700 گنا نالوں بھی زیادہ بڑھا دیندا ہے. اللہ جے دے واسطے چاہندا ہے اس تو بھی زیادہ رزق دے دیندا ہے. سبحان اللہ. اے جے آخرت آخر چاہن والے نوں تے اللہ تعالی ودا چڑھا کے 1 نہیں 2 نہیں 10 نہیں ہے جی 70 نہیں اگے دا دنیا تے 70 آخر نہ یہ ہمیں مثال ہی بنی ہوئی ہے. دنیا دا نہیں اللہ دنیا دے اندر بھی ہزاراں دے سکتا ہے ہزاراں گنا اور آخرت اندر اللہ نے وعدہ فرمایا کہ 700 گنے تو اگے لمٹ ہی کوئی نہیں حد بندی نہیں. تیری ایک نیکی دا بدلہ اللہ 7 لاکھ گنا بھی دے دے گا. تیرے خلوص جتنا اندر تیرا رب نال تعلق زیادہ ہوئے گا جتنا خلوص زیادہ ہوئے گا اندر جتنا صاف ہوئے گا ایک نیکی دا وزن اتنے گنا ہی زیادہ بڑھ جائے گا. سمجھ آئی بات؟ یہ ہے اللہ اکبر اللہ اللہ. اللہ کریم فرما دینے کہ جیڑا بندہ آخرت چاہندا ہے او دی آخرت مزید ازی ودا دینے آتے جیڑا دنیا چاہندا ہے انہوں دنیا دے اندر ہی دے دینے آ. اگلی آیت اندر فرمایا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِن نصیب او دی آخرت اندر دا کوئی حصہ نہیں ہوئے گا. سہل ابن سعد رضی اللہ تعالی میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان بخاری شریف دی حدیث ہے. میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑا جنت دی ایک کوڑا برابر جگہ سوت عربی اندر کوڑے نو بول دینے ایک گاز سوا گاز دا ہندہ ہے یعنی اتنی کہ جگہ جنت دی خیر من الدنیا وما فیہا. فرمایا دنیا جو کچھ دنیا دی اندر ہے دے نالوں میں قیمتی ہے. آخرت کیا ہے کہ جی پتہ چل رہا ہے نا آخرت کی ہے دنیا دی کی حیثیت دے بارے اللہ پوری دنیا روئے زمین اور پوری زمین دے سارے خزانے زمین دے اتے جو کجے زمین دے تھلے جو کجے ساری دی قیمت سارے دے سارے سونے ہیرے جواہرات جدے سمندر کیوں جی جدے پہاڑ بھی سونے دے موجود نے. ایڈی قیمتی دنیا ہے ساڑھے نزدیک. اللہ فرما دے نے اے دنیا جڑی ہے نا پوری دی پوری دنیا او دے نالوں گاز سوا گاز جنت دی جگہ زیادہ بہتر ہے زیادہ قیمتی ہے. آخرت کیا ہے پتہ چل رہا ہے نا آخرت کیا ہے.
جی جی میرے پیارے ویر، اس واسطے تے جناب مسلم شریف دی کو اور حدیث آ گئی، امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ادیاں راوی نے امی عائشہ فرما دیا نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو روایت کر دیا نے، حضرت فرماتے نے رکعت الفجری خیر من الدنیا وما فیہا، اے فرمایا سویر دیاں فرضاں تو پہلے ہلکیاں دو سنتا او دنیا اور جو کچھ دنیا دے اندر ہے دے نالوں بہتر نے، زیادہ قیمتی نے۔ پتہ لگ گیا نا آخرت کی ہے، دنیا دا تے سارے نو پتہ ہے دنیا کی ہے، لیکن قرآن و حدیث دے دلائل دی روح نال دنیا ککھ بھی نہیں، کوئی شاید دنیا دی حیثیت ہی کوئی نہیں، جڑی آخرت ہی ہمیشہ رہن والی۔ میں پہلے ایت اندر نہیں پڑھیا خیر و ابقا، ہاں جی والآخرت خیر و ابقا، آخرت چنگی بھی ہے، بہتر بھی ہے اور باقی رہن والی بھی ہے۔ دنیا تے فانی ہے بھی نکارا، دنیا دے پیچھے گادا لگنا ہے سوڑیا، جنہ ٹائم مل جائے اپنی آخرت بنان دی کوشش کر۔ جی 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 سونیا توجہ فرمانا ذرا، میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حدیث بخاری دی مسلم دی نسائی دی، فرمایا نال دارمی اندر بھی موجود ہے، ابن ماجہ دے اندر بھی موجود ہے، پھر جناب سہل ابن سعد رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی جو بخاری شریف دی حدیث دا راوی ہے، وہ کوئی راوی نے فرما دینے میں مستورد بن شداد فہری انہا تو جناب میں سنیا ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ایک مثال دے کر کے سمجھایا، آپ نے فرمایا انج سمجھو جویں تو آڈے چو کوئی بندہ کو انگلی اپنی انگلی نو ایمیں سمندر اندر داخل کر کے باہر نکالے گا، دسو کتنا پانی انگلی نہ لے کے آئے گی، کتنا پانی لگے گا انگلی نو؟ صحابہ عرض کر دینے سونے قطرہ یا قطرے دا ادھا قطرہ ہوئے گا، 2 قطرے لگ جان گے، کیوں جی انہا ہی کی پانی لگے گلی ہو جائے گی انگل؟ اچھا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ دے پیارے نبی فرما دینے انج سمجھو کہ او جناب جویں سمندر دے اندروں انگلی داخل کر کے گلی کر کے باہر کٹ لیندہ ہے، بندہ جتنا پانی انگلی دے نال لگے گا سمندر دے پانی اندر کمی آئے گی، آخرت دے اندر اتنی بھی کمی نہیں آئے گی۔ اتنی زیادہ آخرت ہے، اتنی لمبی چوڑی آخرت ہے، کیوں جی؟ ختم نہ ہونے والی، نہ ختم ہو، مطلب ایک ہوئی ہے مثال دے کے آپ نے سمجھایا ہے جی، نہ ختم ہونے والی میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان، جناب جابر بن عبداللہ راوی نے یہ بھی جناب بخاری شریف دی حدیث ہے، میرے تیرے پیارے نبی مسلم اندر بھی موجود ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم مدینہ پاک دے اندر بالائی جگہ تو اونچی جگہ تو آپ نچلی جگہ دی طرف بازار دے اندر ڈھلوان دی طرف داخل ہوئے، اللہ دے نبی نے میں کھیا ایمیں جناب کھولے دے اندر بازار دے کسیر دے اتے فرمایا ایک بکری دا بدصورت مردہ بچہ پیا ہویا ہے، مریا ہویا مردہ بچہ بدصورت جی ہے، چھوٹے چھوٹے کرنا والا، اے حدیث دے وچ الفاظ موجود رہے، جی جی صحابہ بیک دینے او چھوٹے چھوٹے کرنا والا بھدی جی شکل والا بدصورت مردار مریا ہویا بکری دا لیلا بکری دا بچہ پیا ہویا ہے۔ حدیث دے الفاظ دس دینے کہ اجے تک وہ مطلب مکمل بڑیا نہیں ہوئے گا، کیونکہ بکری دا بچہ مکمل بڑیا ہوئے پاوے ایک دن دا کیوں نہ ہوئے یا ایک دن بھی ساہ نہ لیا ہوئے بچی مردہ چھوڑ دے ہوئے بکری ایڈا پتا تے نہیں لگدا ہو تے بڑا خوبصورت لگدا ہے، کیوں جی تسی گھراں دے اندر رہندے ہو، لیکن یہ حدیث دے الفاظ دس دینے
کہ وہ مردہ بچہ جڑا بکری دے وقت تو پہلے وہ پورا مکمل بنیا بھی نہیں، ٹھیک ہے نا، مکمل وہ دی شکل و صورت نہیں بنی، کانوں دے پورے بنے نہیں، کیوں جی پہلے ہی مردہ سٹ دیتا ہے بکرا، بکری ترو گئی ہے وہ لیلا مردہ سٹ دیتا ہے، ہونتے سمجھ آ گئی نا، اس واسطے وہ شکل و صورت اندر پتہ جا لگتا ہے، بد صورت جا لگتا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ایویں او دے کان تو پکڑیا، اللہ دے نبی نے انج اٹھایا، آپ اٹھا کر کے فرما دے کون ہے جڑا تواڈے چوں ایک درم دے بدلے خرید کرے گا، ایک درم دے بدلے کون لیتا ہے؟ صحابہ عرض کرتے نے سونیا اسی تینوں مفت بھی لینے واسطے تیار نہیں، سونیا داسی کی کران گے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فواللہ للدنیا احون علی اللہ من ھذا علیکم، میرے نبی نے فرمایا اللہ دی قسم فواللہ، بس پھر اللہ دی قسم اللہ نو ہاں جی جناب دنیا اللہ دے نزدیک احبنو علی اللہ ھذا علیکم، فرمایا تہاڈے واسطے اے جڑی دنیا ہے اللہ دے نزدیک اس بکری دے حقیر اور ذلیل بچے نالوں میں زیادہ ذلیل اور حقیر ہے۔ اللہ اکبر، اللہ معاف فرمائے۔ جی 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 میرے سونے ویر، میرے اور تو آڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو ملن واسطے سیدنا حضرت عمر رضی اللہ تعالی ابن ماجہ دے اندر حدیث صحیح سند نال موجود ہے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عمر بن خطاب بیان کر دینے میرا دل چاہیا میں اللہ دے نبی دا دیدار کرا، حضرت نو ملنے واسطے گیا، میرے نبی مسجد نبوی دے اندر اللہ دے نبی نے تہ بند تو علاوہ قمیض نہیں پہنے ہویا، میرے نبی لیٹے ہوئے چٹائی دیتے صاف دیتے یا مسجد لیٹے پہنے، سبحان اللہ، گرمی دا شدید موسم، میرے نبی قمیض اتار کے تہ بند بنیا ہویا، لک دا کپڑا بنیا ہویا، اللہ دے نبی لیٹے ہوئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ ہوڑے ہوڑے آہستہ آہستہ دبوچ کے پولے پولے پیری اگے ہوئے، کہ اللہ دے نبی آرام فرما رہے نے ستے نے تو میں پیچھے ہٹ جاواں، کیوں جی آپ دے آرام وچ خلل نہ آوے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پولے پولے پیری آ رہے نے، آواز بھی نہیں پیدا کون دیتی، مگر میرے نبی سونے عام میرے تو آڈے طرح تے سویا نہیں کر دے سن، اللہ دے نبی نے فرمایا میرا سونا تے تو آڈا سونا برابر نہیں، نبی ستا بھی ہوئے تے دل جاگ رہا ہوندا ہے، سبحان اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ اٹھ کر کے بہ گئے، حضور نے اکھاں کھولیاں، حضرت عمر نظر آئے، میرے نبی حضرت عمر دے پیار اندر اٹھ کے بہ گئے، مانگ مانگ کے لیا سی نا اللہ کو لو، میرے نبی اے دیکھو کئی جڑے استادہ نے جنہاں نے نہیں نہ پڑھایا وہ کہن گے حضرت عمر نبی دے حضرت پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہے جی عمر دے آن دی وجہ کر کے اونا دے احترام اندر اٹھ کے بہ گئے، جنہاں استاد نے نہ پڑھایا وہ پھر انج دے لفظ بولن گے، انج دیاں غلطیاں کرن گے، نا احترام تے نبی دا ہے، صحابی دے مقابلے چ احترام کے دا ہے، نبی دا ہے، سبحان اللہ جی، بیٹے دے مقابلے چ احترام باپ دا ہے، کیوں جی چھوٹے دے مقابلے چ احترام وڈے دا ہے، باقی الگ مسائل نے کہ وڈا چھوٹے دے شفقت کرے وہ الگ مسائل نے، میرے نبی حضرت عمر دے پیار دی وجہ کر کے حضرت عمر دی محبت اندر میرے نبی اٹھ کے بہ گئے، حضرت عمر قریب آئے، ویکھیا تے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے جسم عطر تے چٹائی نے نشان پائے ہوئے نے،
اللہ اکبر اللہ چٹائی نے نشان پائے ہوئے نے بہ گئی میرے نبی دے وجود اطہر اندر جسم اطہر دے اندر ایویں جناب ایویں نشان لگے ہوئے نے حضرت عمر بیدیاں جو ہی نظر پئی فابتدرت عینائی اللہ دے پیارے نبی دیاں ہے جی انہا تکلیفہ بنے ویک کے حضور دے ایویں نشانہ بنے ویک کے حضرت عمر دیاں آنکھاں ڈل گئیاں میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے عمر ما یبکیک یبن الخطاب عمر پیاریا کیوں رو رہے ہیں حضرت عمر عرض کر دینے اللہ دے نبی جی کیسو کسرا دے تخت و تاج باغات باغ و بہار انہاں دے محلات اتنے بڑے تخت حالانکہ تسی اللہ دے نبی ہو تسی اللہ کو دعا کرو اللہ بہت باہر نو سونے دا بنا دے وے سونیا تو ہڈا اے خال میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے اے ابن خطاب میں نو اتنی دا الا ترضا ان تکون لنا الآخرت ولغم الدنیا عمر تو کیا اس بات تے راضی نہیں ہے ساڑھے واسطے آخرت ہوئے تو نہ کافران واسطے دنیا ہوئے حضرت عمر کہتے ہیں قلت بلا جی اللہ دے نبی میں راضی ہے اس بات تے رونا بند ہو گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ادھر ویکھنا 1808 نمبر مسند احمد دی حدیث 1800 نہیں 18,000 ہاں مسند احمد دیاں ہزاراں دے صاحب نال حدیثہ بہت بڑی جامع بہت بڑی مسند احمد کتاب حدیث دی 18,008 نمبر حدیث دا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت انس بن مالک فرما دینے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے انصار صحابہ انصاری صحابہ جڑے مدینہ پاک سے رہنے والے جنہاں نے مہاجرین دی مدد کی تھی مہاجرین نال تعاون کیتا ہر ممکن انہاں نال مواخات بھائی چارہ انہاں دا بنا دیتا گیا بڑیاں قربانیاں دیتیاں انصاریاں نے ہاں جی مہاجرین نے بھی تو دین واسطے کتھوں اپنے گھر بار سب کچھ چھڑ کے آ گئے اللہ اکبر جی میرے پیارے ویر انصار صحابہ جدو اونٹا تے پانی لد کے ڈھو کے اپنی فصلہ نو پلا کے تھک گئے آپس اندر مشورہ کر دینے اللہ دے نبی کو لے چلیے عرض کریے سونیا نہر کھٹن دی اجازت دے دیو نہر کھٹ لئیے پانی ٹو کے تھک گیا فصل نو پانی پلانا کوئی آسان تے نہیں نا نہرہ نہ وچ پلانا بڑا اوکھا ہے جی کھالیا چاہتا ہے جڑا چل کے آندا تے یہ تے ٹو کے جناب خچراں تے گڈیاں تے جناب اونٹاں دے اوتے ہاں جی تھک گئے صحابہ چور ہو گئے کہندے اللہ دے نبی نو جا کے عرض کریے سونے سانو اجازت دے دیو نہر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو آندیاں ویکھیا انہاں دا اکٹھ ویکھیا نا اجتماع ویکھیا صحابہ کٹھے ہو کے آ رہے نے سبحان اللہ دے نبی ایڈے خوش ہوئے میرے نبی انہاں دے استقبال واسطے اگوں دی چل پے حضور اگے جا کے آپ فرماتے ہیں مرحبا بالانصار مرحبا بالانصار خوش آمدید انصاریو آنے کا شکریہ خوش آمدید ویلکم جی آیا نو اللہ اکبر میرے نبی نے خوش آمدید آکھے آئے انہاں دا استقبال کیتا انہاں دے اتفاق اور اتحاد نو ویک کے آپ نو انہاں دا کٹھ بڑا پسند آیا کیوں جی وکھرا چنگا لگدا کلا بندہ چنگا لگدا کلا اللہ ہی جڑا چنگا لگدا ہے باقی کلا نہیں کوئی چنگا لگدا سمجھ آئی نا جی میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ پیارے نبی کو لے جناب حاضر ہو گئے اللہ دے نبی فرما دینے کیویں آنا گویا صحابہ کہندے نے سونے ہو اجے گل کرنا ہی چاہندے نے تے میرے نبی نے فرمایا منگو آج دے دل جو منگو گے میں تانوں دیاں گا
ہاں جی اسأل اللہ لکم الا اعطانی، اللہ دے نبی نے فرمایا آج جو منگو گے نا میرے کو جیڑی چیز بھی میں تمہیں دیاں گا، کیویں دیاں گا، لا اسأل اللہ لکم، میں تمہارے لیے اللہ سے سوال کروں گا، اللہ سے مانگوں گا، لیکن مشرک بندہ اگلا جملہ نہیں پڑھے گا حدیث دا، وہ کہے گا اللہ دے نبی نے فرمایا منگو میں دیاں گا۔ دیکھو نبی دیندہ ہے کہ نہیں دیندہ، اللہ بھی دیندہ ہے، نبی بھی دیندہ ہے، اللہ بھی مشکل حل کردا ہے، نبی بھی مشکل حل کردا ہے۔ دیکھو نا ایتھے شرک دے جناب ہے ڈونگرے برسا دینے، شرک دے لوگاں نو قائم کر دینا، کیوں جی؟ غلط ترجمہ کر کے ایک جملے دا ترجمہ کر کے سمجھو۔ فرمایا میرے نبی نے میں کیویں دیاں گا، اللہ کولو سوال کراں گا، اللہ کولو منگ کے تانوں دیاں گا جو کچھ اللہ کولو تواڈے واسطے، لکم لا اسأل اللہ لکم، لکم جو تمہارے لیے جو میں اللہ سے سوال کروں گا، الا اعطانی، اللہ وہ چیز میں نو عطا فرمائے گا، اللہ دے گا تو میں تمہیں دے دیاں گا۔ صحابہ نے ایک دوسرے وال جناب خسر بسر ہونے لگ گئی، گلا کرنے لگ گئے، اللہ دے نبی دے سامنے اونچا تے بول نہیں سکتے سن، سبحان اللہ، اتنا ادب تے اتنا احترام تے ایک دوسرے دے کنا نال منہ لا کے نا گلا کرنے لگ گیا، آپس مشورہ جویں مشورہ کردا ہے نا بندہ انج ہون لگ گیا، کہندے نے او دفعہ مارو ہے جی، اور چھڈو پرا اور اگ لاؤ پرا دنیا دیا نہراں نو، او نہر دی اجازت کاری منگنی ہے، اللہ دے نبی موت چاہے ہوئے کال ملی ہوئی عرشاں والے رب نال، تے اللہ دے نبی کولو جنت دیا نہراں دا سوال نہ کر لئیے۔ بس صحابہ نے کیا سونیا اللہ کولو ساڈے واسطے مغفرت دی دعا فرما دیو، اے نہیں کیا تسی نہراں دے دیو، کیونکہ اللہ دے نبی نے تے اللہ جنوں اللہ نے معاف کردا او دے واسطے محل بھی نے، او دے واسطے باغات بھی نے، او دے واسطے نہراں بھی نے، ساری جنت ہی او دے واسطے، جنت دیاں ساریاں نعمتاں او دے واسطے جنوں اللہ نے معاف کرتا۔ واہ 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 صحابہ، صحابہ کہندے نے سونیو اے اللہ دے رسول ساڈے واسطے اللہ کولو بخشش منگ دیو، بخشش دی دعا کر دیو۔ میرے نبی فرماتے ہیں اللہم اغفر للانصار، اللہم اغفر للانصار ولابناء الانصار ولابناء ابناء الانصار، اللہ انصاریاں نو بخش دے، انصاریاں دیاں اولاداں نو بھی بخش دے، انصاریاں دیاں اولاداں نو بھی بخش دے۔ سبحانک اللہ۔